أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سمیع علیم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک ہے، رازق و داتا ہے، سمیع و بصیر ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو کل ہے تے ابد تک کلا رہے گا. درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے. الدعاء هو العبادہ، دعا نو بھی عبادت کیا گیا ہے. دعا ایک ایسا خزانہ ہے کہ جیڑا اللہ پاک دے کولوں منگیا جائے تے اللہ اس بندے تے راضی ہوندا ہے، خوش ہو جاندا ہے. دنیا دی اندر کسے بندے دے کولوں بندہ سوال کرے ایک واری، دو واری، تین واری، وہ بندہ غصہ کر جاندا ہے کہ اس بندے نے مینوں دو واری تین مرتبہ سوال کیوں کیتا ہے. لیکن اللہ پاک دی او ذات ہے جیڑی انسان دا غصہ اس بات تے کردا ہے کہ او دے کولوں سوال نہ کیتا جاوے. اگر نہ منگو تے او پھر غصہ کردا ہے، اس بندے تے ناراضگی دا اظہار ہوندا ہے جیڑا او دے کولوں منگدا کوئی نہیں. تے اللہ اس بندے تے خوش ہوندا ہے کہ جیڑا بندہ او دے کولوں سوال کردا ہے، کتے اذان تو بعد او دے کولوں منگدا ہے، کتے پچھلی راتی اٹھ کے او دے اگے واسطے پاندا ہے، او دے اگے اپنی نظر و نیاز کردا ہے. فرمایا کہ دعا انسان منگدا ہے، بعض اوقات انسان دی دعا فوراً قبول ہو جاندی، اللہ فوراً انہوں نعم البدل عطا کر دیندا ہے. بعض اوقات انسان دی دعا ذخیرہ کیتی جاندی ہے کہ جیڑی کل قیامت نو انسان نو فائدہ دے گی. اور تیسری چیز نبی پاک نے بیان فرمائی کہ انسان دی کیتی گئی دعا آن والا مشکل وقت، آن والی پریشانی، آن والا دکھ اللہ دور فرما دیتا ہے. یہ دعا دے تین طریقے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائے نے. بعض اوقات انسان سوچتا ہے یار میں دعا کیتی سے قبول نہیں ہوئی، وہ دیا تین آپشن اللہ پاک پیدا فرماتا ہے. تے اللہ خالق و مالک اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھی اس بات کا اعلان فرما رہے نے. آقا جی اپنے یاراں واسطے، حبداراں واسطے
جانساراں واسطے دعا کریا کرو، کیونکہ تہاڈیاں کیتیاں گئیاں دعاواں انہاں واسطے سکون لے کے آن گیاں، انہاں واسطے اطمینان لے کے آن گیاں۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ فرماندے نے خُذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم۔ اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، خُذ من اموالہم، انہاں دے مالاں دے وچوں انہاں دے کولوں صدقۃ صدقہ وصول کریا کرو۔ جو مال میں انہاں نو عطا کیتا ہے او دے وچوں انہاں دے کولوں زکاتاں لیا کرو، انہاں دے کولوں صدقات و خیرات لیا کرو۔ تو تطہرہم وتزکیہم بہا، سونیا انہاں نو صدقے دے ذریعے نال پاک کریا کرو، صدقے دے ذریعے نال صاف کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ سونیا انہاں دا تزکیہ کریا کر۔ اگے اللہ فرماندے نے جیڑا اج دا عنوان ہے وصلی علیہم، سونیا انہاں واسطے دعاواں کریا کر، انہاں واسطے دعاواں منگیا کر۔ کیوں؟ صلاتک سکن لہم، سونیا تہاڈیاں دعاواں کیتیاں گئیاں انہاں واسطے تسکین لے کے آندیاں نے، سونیا تہاڈیاں کیتیاں گئیاں دعاواں انہاں نو اطمینان پہنچاندیاں نے۔ واللہ سمیع علیم، تے اللہ سنن والا ہے، اللہ جانن والا ہے، دعاواں رب سن دے، رب قبول فرماندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ بن عوف رضی اللہ تعالی عنہ ایک دن صدقات و خیرات لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولے تشریف لے کے آئے۔ آقا سونیوں میں صدقات و خیرات لے کے آیا، انہوں وصول فرما لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ بن عوف نو دعاواں دتیاں نے۔ میرے آقا فرماندے نے عبداللہ اللہ تیرے اتے رحم فرمائے، اللہ تیرے کاروبار اندر برکتاں فرمائے، اللہ تیریاں پریشانیاں دور فرمائے۔ عوف جیڑا ہے عبداللہ دا والد، حضرت عبداللہ بیان کر رہے نے میرے والد واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعاواں فرمائیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پہلے خوش نصیب کیڑے لوگ نے جنہاں نے نبی پاک دیاں دعاواں دے ذخیرے حاصل کیتے، جنہاں نے نبی پاک دیاں دعاواں لیاں نے۔ ایک دن نہ جناب صدیق اکبر تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ آپس دے اندر کسے گل اندر جھگڑا ہو گیا، آپس دے اندر کسے گل دے اندر مسلط بن گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار آپس دے اندر جھگڑ پے، آپس دے اندر لڑ پے، تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ٹھنڈی طبیعت والے، عمر گرم طبیعت والے، عمر گرم طبیعت والے، حضرت صدیق نے معذرت کی تھی، معافی منگی ہے۔ جناب عمر نے اس طرح چہرہ پراں پھیر لیا ہے تے اپنے گھر تشریف لے گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے بڑی کوشش کی تھی میں جا کے عمر کولوں معافیاں منگ لواں، اگر ساڈے کولوں وعدے کاٹے ہو گئے نے چلو ایک دوسرے دے کولوں معافیاں طلب کر لینے ہاں۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول پہنچے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا سونیو پیاریو من مونیو سونیو محبوب، آقا سونیو اج ساڈی آپس دے اندر تلخ کلامی ہو گئی ہے تے میں عمر دے کولوں معافیاں منگیاں نے تے عمر نے مینوں معاف نہیں کیتا تے اپنے گھر تشریف لے گئے نے۔ حضرت عمر نو بھی شرمندگی چل دیاں
जनाब सिद्दीक दे घर दे अंदर पहुंचे की वेख्या जनाब सिद्दीक अकबर घर दे अंदर कोई नहीं फौरन मस्जिद नबवी दे अंदर चले गए ने अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमान मेरे आका फरमांदे ने मेरे वास्ते मिंबर लगाया जाए मिंबर लगाया गया मेरे आका मिंबर ते जलवा अफरोज होए ते आप दे यार सामने बैठे ने नबी पाक फरमांदे ने सारे यारां नूं बुला के लियाओ ना सारे हुबदारां नूं बुलाया गया मेरे नबी दे सारे जानिसार मेरे नबी दे सामने आके बैठ गए ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी जनाब सिद्दीक नूं भी तलब फरमाया जनाब फारूक नूं भी तलब फरमाया मेरे आका फरमांदे ने ओ यारो मैनू दसो ना जदों मैं सब तो पहले रब दी वहदानियत दा ऐलान कीता रब दी रबूबियत दा ऐलान कीता रब दी उलूहियत दा ऐलान कीता और जदों मैं अपनी रिसालत दा पैगाम दिता तुसी सारियां ने मेरी तकजीब कीती कल्ले सिद्दीक ने मेरी तस्दीक कीती है कल्ले सिद्दीक ने मेरी तस्दीक की है आज मेरे नबी दा उन्वान शान अबू बकर अजमत अबू बकर रजी अल्लाह तआला अन्हु और यारो तुसी फिर भी सिद्दीक नाल गुस्से होंदे हो तुसी फिर भी सिद्दीक तो मुंह फेर लेंदे हो अल्लाहु अकबर कबीरा मेरे नबी ने अपने यारां नूं वाज़ो नसीहतां फरमाया सिद्दीक मेरे तो जाना कुर्बान करने वाला ते आपने फिर दुआ दी फयगफिरुल्लाह लका अबा बकरिन सलासन अबू बकर अल्लाह तेनू मुआफ करे अल्लाह तेनू मुआफ करे अल्लाह तेनू मुआफ करे 3 मरतबा ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत सिद्दीक नू दुआवां दित्तियां ने अल्लाहु अकबर कबीरा कौन सिद्दीक बड़ी अजमत वाला सिद्दीक है अज ते उन्हां नू गालां कड्डण वाले गालां कड्डदे ने बुरा बोलन वाले बुरा बोलते ने लेकिन नबी पाक ने जनाबे सिद्दीक नूं दुआवां दित्तियां ने हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दूसरे खुश नसीब ने जिन्हां नूं नबी पाक ने अपनियां दुआवां शामिल फरमाया आप दुआ करया कर दे अल्लाहुम्मा आइज़्ज़ल इस्लाम भी उमर इब्नुल खत्ताबी अल्लाह सोने इस्लाम नू कुव्वतां दी लोड़ अल्लाह सोने इस्लाम नू इज्जतां दी लोड़ अल्लाह सोने इस्लाम नू तकवीयत दी लोड़ अल्लाह सोने 2 बंदे बड़े ताकतवर ने एक दा नाम उमर ते एक हशाम दा बेटा है अल्लाह अकबर 2 ताकतां बड़ियां ने 2 कुव्वतां बड़ियां कुव्वत वालियां ने अल्लाह अकबर कबीरा एक अबू जाल दा पुत्र हशाम है एक अल्लाह अकबर खत्ताब दा बेटा उमर रजी अल्लाह तआला अन्हु अल्लाह सोने इन्हां दोवां दे जरिए दे नाल अल्लाह इस्लाम नू इज्जतां अता कर दे अल्लाह इस्लाम नू तकवीयतां दे दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआवां पे कर देने के दे वास्ते और जिन्ने भी आए ने मेरे नबी दे मुरीद बन के आए ने उमर आए ने आका दी मुराद बन के आए ने अल्लाह दे नबी ने दुआवां फरमाइयां एक होर हदीस अंदर मेरे आका फरमांदे ने अल्लाहुम्मा आइज़्ज़ल इस्लाम बि उमर इब्नुल खत्ताबी खासतन नबी पाक ने खास करके हजरत उमर वास्ते दुआवां फरमाइयां अल्लाह सोने उमर दी वजह तो इस्लाम नू इज्जतां लभणियां ने अल्लाह उमर दी वजह तो इस्लाम नू तकवीयतां मिलनियां ने जदों जनाबे उमर कलमा पढ़ के मुसलमान होए 40 बंदे तकरीबन कलमा पढ़ चुके सन
مسلمان ہو چکے سن. جدو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ کے تے دارہ اسلام اندر آئے نے, نبی پاک دیاں دعاواں دا صلہ بن کے آئے نے. آپ نے عمر واسطے دعاواں فرمائیاں سن. اللہ اکبر کبیرہ. تیسرے نمبر تے میرے نبی دا یار عثمان ہے. کون عثمان ہے؟ اپنا مال اللہ دی راہ وچ پیش کرن والا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے چندے دا اعلان فرمایا. حضرت عثمان نے انج کر کے درم و دینار دیاں تھیلیاں نے نبی پاک دے ہاتھ وچ آ کے تھما دتیاں نے. میرے آقا کدی اپنے بائیں ہاتھ سٹ دے نے, کدی میرے آقا دائیں جانب سٹ دے نے. تے آپ فرماندے نے ما ذرہ عثمان ما عامل بعد اليوم عثمان. عثمان تو اج مینوں بڑا ہی راضی کیتا ہے, اج تو مینوں بڑا ہی خوش کر دیتا ہے. اے عثمان پیاریا, اج دے بعد تینوں کوئی بھی چیز نقصان نہ پہنچائے. نبی پاک نے دوسری دعا دیتی, اللہم اغفر لی عثمان. اللہ سونے عثمان دے گناہاں نو معاف کر دے. اللہ عثمان دے گناہاں نو معاف کر دے. اللہ عثمان تے اپنا رحم فرما دے. رحم اللہ عثمان, اللہ عثمان تے اپنا رحم فرما دے. نبی پاک دیاں دعاواں انہاں لوکاں نے حاصل کیتیاں نے. ان الصلاۃ کا سکن لہم واللہ سمیع علیم. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چوتھے حضرت علی رضی اللہ تعالیٰ چوتھے خلیفہ داماد مصطفیٰ رضی اللہ تعالیٰ عنہ. ایک دن حضرت علی میرے نبی دے نال حجۃ الوداع دے موقع تے انج کر کے واپسی حجۃ الوداع تو آ رہے نے. میرے نبی نے انج کر کے علی دا ہاتھ پکڑے آئے, آپ نے اتانو کیتا ہے. میرے آقا فرماندے نے اللہم من والن, اللہ سونیا جڑا علی نال پیار کر دے تو او دے نال کر. اللہ جڑا علی نال محبت کر دے تو او دے نال کر. اللہ جڑا علی نال بغض رکھ دے اللہ تو او دے نال رکھ. اللہ جڑا علی نال محبت کر دے تو او دے نال محبت کر. نبی پاک نے حضرت علی دا ہاتھ پکڑ کے فرمایا میں علی نال پیار کرنا وا. ایتھے شراباں پی کے کوٹے کوٹ کے علی دا نام لیندے نے تے اسی با وضو ہو کے الحمدللہ لینے. او علی دا نام بڑی عظمت والا علی. لوگ آندے نے علی نو نہیں من دے, علی دی شان نہیں من دے. او یارو اسی ساریاں نو من دیاں تے گل بھی ساریاں دی من دیاں. صدیق نو بھی من دیاں, فاروق نو بھی من دیاں, عثمان و علی نو بھی من دیاں, نبی دے سارے یاراں نو من دیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف لے آئے. حضرت علی بیمار نے. آپ فرماندے نے اللہم اشفی, اللہ سونیا علی نو شفاواں عطا کر دے. اللہ علی نو تندرستیاں عطا کر دے. اللہ اکبر کبیرہ. نبی پاک نے اپنے یاراں نو دعاواں دیتیاں نے, دعاواں لینیاں نے سونے پیغمبر دیاں. وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. آقا سونیو انہاں واسطے دعاواں کریا کرو. اے تہاڈیاں دعاواں انہاں نو سکون پہنچا دیاں نے. تہاڈیاں کیتیاں گئیاں دعاواں انہاں نو فائدہ مند کر دیاں نے. اللہ اکبر کبیرہ. حضرت انس کون نے؟ میرے نبی دا یار انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ. جدو میرے آقا مکے و مدینے ہجرت کر کے تشریف لے آئے نا تے بڑے بڑے لوکاں نے نبی پاک نو
ਤੋਹਫੇ ਤਾਏ ਪੇਸ਼ ਕੀਤੇ ਨੇ, ਆਪ ਨੂੰ ਤੋਹਫੇ ਦਿੱਤੇ ਨੇ। ਕੋਈ ਕੀ ਤੋਹਫਾ ਲੈ ਕੇ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਕੋਈ ਕੀ ਤੋਹਫਾ ਲੈ ਕੇ ਆ ਰਿਹਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਅਨਸਾਰੇ ਮਦੀਨਾ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम दे नाल बड़ियां मुहब्बतां कीतियां ने, बड़े प्यार फरमाए ने। अल्लाहु अकबर कबीरा। नबी पाक दे कोले एक औरत आई है, उम्मे सुलैम दा नाम है, रजी अल्लाह तआला अन्हु। इंज छोटा जिहा बच्चा अपने हत्थां दे उत्ते चुक्या होया है ते नबी पाक दे कोल आ गई है। या रसूल अल्लाह, मेरे कोले होर ते तोहफा कोई नहीं सी, मैं अपना लखते जिगर ही लै आई हां, इनू कबूल फरमा लो। आका सोहणियो इनू कबूल फरमा लो, ये तुहाडियां खिदमतां करेगा, ये तुहाडे काम आएगा। हजरत अनस बिन मालिक फरमांदे ने, मैं 10 साल नबी पाक दियां खिदमतां कीतियां ने, 10 साल मैनू शरफ हासिल होया है। ते मेरी मां ने नाल आखिया सी, आका सोहणियो इहदे वास्ते दुआ भी कर छड्डो। की कर दिओ? दुआ फरमा देवो। आ फरमांदे ने, अल्लाहुम्मा अकसिर मालहू व वलदहू। नबी पाक ने हजरत अनस नू दुआवां दित्तियां ने, अल्लाह सोहणिया इहदे माल विच बरकत पा दे, अल्लाह सोहणिया इहदी औलाद विच बरकत पा दे, अल्लाह सोहणिया इहदी उम्र विच बरकत पा दे, अल्लाह सोहणिया इहदी जवानी विच बरकतां पा दे, अल्लाह सोहणिया इहदी औलाद विच बरकतां पा दे। हजरत अनस बयान करदे ने, मैनू इस दुआ दा इन्ना फायदा होया, अल्लाहु अकबर, मेरे माल विच इन्ना फायदा होया। मदीने दे अंदर लोगां दे बाग सन जेड़े साल विच एक वारी फल देंदे सन, मेरा बाग 2 वारी फल देंदा सी। 6 महीनियां तो बाद मेरा फल तैयार होंदा सी। नबी पाक दी दुआ सी। ते दूसरी दुआ आपने फरमाई सी, अल्लाह तेरी औलाद विच बरकत फरमाए। ते 203 दे करीब अल्लाह ने पोते ते पोतियां अता फरमाइयां सन। नबी पाक दी दुआ दी वजह जिन्हां दे वालिद बने ने, पोते और पोतियां अल्लाह पाक ने 203 अता फरमाइयां। अल्लाह। हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु बयान करदे ने, मेरी उम्र 103 साल, 103 साल दे करीब मेरी उम्र गुजरी है, मैं अपनी उम्र गुजारी है। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां खिदमतां कीतियां ने, दुआवां केदियां ने, मेरे मुस्तफा दियां ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्ना सलाता का सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम। हजरत अब्दुर्रहमान बिन औफ अखो रजी अल्लाह तआला अन्हु। कौन अब्दुर्रहमान है? नबी दा परवाना अब्दुर्रहमान है, जिन्हें मक्क्यों हिजरत की है, कलमा पढ़ लिया है। इन्हां मक्के वालियां ने बीवी भी वापस ले लई है, बच्चे खो ले ने, अल्लाहु अकबर, मालो दौलत वापस ले लिया है। हजरत अब्दुर्रहमान दे कलमा पढ़न दी वजह तो मदीना मुनव्वरा आए। नबी पाक फरमाते ने, अब्दुर्रहमान आ गए हैं। हाँ या रसूलुल्लाह, मैं आ गया वां। आप फरमाते ने, आका सोहणियो सारा कुछ लुटा आया वां, मालो दौलत लुटा आया वां। आप फरमाते ने, सारा कुछ लुटा आए, जन्नत हासिल करके आ गया है। सुभान अब्दुर्रहमान, तू जन्नत का तलबगार बन गए। अल्लाह अकबर। हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, अब्दुर्रहमान बिन औफ नू एक अंसारी सहाबी साद बिन रबी रजी अल्लाह तआला अन्हु उन्हां दा भरा बना दिता। बड़ी मुहब्बत करदे सन अंसारी नबी पाक दे नाल ते नबी दे यारां दे नाल। इधर की होया, हजरत अब्दुर्रहमान बिन औफ नू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत साद बिन रबी अंसारी दा साथी बना दिता, भरा बना दिता। ते साद आंदे ने, आका सोहणियो अब्दुर्रहमान नू कहो
میرے 2 باغ نے، ایک تو لے لے ایک میں رکھ لینا۔ آقا سونے عبد الرحمان نو آکھو میریاں 2 بیویاں نے، میں دونے لے آنا، اشارہ کر دے میں طلاق دے دیاں گا، او دے نال نکاح کر لے۔ اج دے بھرا نو پانی دا گلاس نہیں پوچھدا، سکا بھرا نو وڑدا ہے پیا، لیکن یہ سکے بھی نہیں، یہ او بھرا نے انصاری صحابی، ادھروں آن والا نبی دا پروانہ عبد الرحمان بن عوف ہے، محبت ویکھو کیسی، اپنا مال دین تے کھڑے، مال و دولت قربان کرن تے کھڑے۔ آقا سونیو میں باغ دین لی تیار ہاں، حضرت عبد الرحمان دی حیا ویکھو، کہن لگے نہیں، انہاں نو کہو اپنی بیویاں اپنے کو رکھن، مینوں ضرورت نہیں، وقت آئے گا۔ آقا سونیو مینوں بازار دا راہ وکھاؤ جس بازار چ لوکی جا کے کاروبار کرتے ہیں، اللہ، اور جا کے مدینے دے اندر کاروبار کیتا تے اللہ پاک نے برکت فرمائی تے پیچھے نبی پاک نے دعا فرمائی، اللہ تیرے اس کاروبار سے برکت فرمائے کہ حضرت عبد الرحمان بن عوف نے شادی کر لی، ایک گٹھلی سونے دے برابر حق مہر دیتا ہے تے حضرت عبد الرحمان نو نبی پاک فرماندے نے بارک اللہ لاکا، اللہ تیری اس شادی چ برکت فرما دے، بارک اللہ لکا وَأَوْلَمْ بِشَاتٍ، فرمایا کہ تو شادی کر لئی اللہ برکت دے دے، ہن اپنے یاراں نو ولیمہ وی کھوا دے، جنی کو گنجائش ہے اونی کو تو ولیمہ کر دے، انہاں اپنے یاراں نو حبداراں نو کھلا دے۔ اللہ اکبر، کیونکہ مال و دولت سارا پیچھے چھٹ آئے سن، کچھ ہے کول نہیں سی، فرمایا جنی کو گنجائش ہے انہاں کو کر لے۔ اللہ اکبر کبیرہ، اولم ولو بشات، نبی پاک فرماندے نے یا ایک بکری دا بچہ ہی انہاں نو ولیمہ کھوا دے کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعاواں دتیاں نے، ام سلمہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیاں نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے سن اللہم اسقی عبد الرحمن ابن عوف من سلسبیل الجنہ، اللہ سونے عبد الرحمن نو جنت دے اندر سلسبیل نہر دا پانی پلا دے، سلسبیل نہر دا اللہ سونے عبد الرحمن نو پانی پلا دے، ان صلاتک سکن لہم۔ ایک کون عبد الرحمن بن عوف نے رضی اللہ تعالی عنہ، ایک دن حضرت انس بیان کر دینے میں ماں جی عائشہ دے کول بیٹھا ہاں تے کی ویکھیا مدینے دیاں دیواراں ہلنیاں شروع ہو گئیاں، کچے مکان ہلن لگ گئے تے ماں جی عائشہ پوچھ دیاں نے کی وجہ کوئی زلزلہ آ گیا ہے؟ اے زلزلہ تے نہیں آیا، اے عبد الرحمن بن عوف دے اونٹ آئے نے، مال دے نال لدے ہوئے نے، اینا مال ہے کہ انہاں دے وزن نال مدینے دیاں کچیاں دیواراں بھی ہلن لگ گئے، اتنا زیادہ انہاں دا وزن، ایک ایک اونٹ ہوتے 25-25 من وزن رکھیا گیا، انہاں مال و دولت اللہ پاک نے پھر حضرت عبد الرحمن و عطا فرمایا، اور پہلا اونٹ مدینے دے اندر سی اور آخری اونٹ شام اندروں نکل رہا سی اور پہلا اونٹ مدینے چ داخل ہو رہا سی، اللہ پاک نے انہاں مال و دولت عطا فرمایا۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرمان لگیاں کہ یہ عبد الرحمن ہے جنہوں نبی پاک دی زبان چو میں سنیا سی عبد الرحمن اڈاری ماردہ ہویا جنت چ داخل ہو جائے۔ حضرت عبد الرحمن بن عوف نو حضرت انس نے خبر دیتی، عبد الرحمن میں تیرے بارے ایک خوشخبری سن کے آیا ماں جی عائشہ دے کولوں۔ اچھا کیڑی خوشخبری سنی؟ انہوں نے فرمایا عبد الرحمن اڈاریاں ماردہ جنت چ داخل ہو جائے گا۔ وجہ کی ہوئے گی؟ انہوں نے اس خوشی دے اندر اپنا سارا مال غریباں فقراء تقسیم کر چھڑا۔ ایسے بھی لوگ سن جڑے اپنے مال تے سپ بن کے نہیں سن بیندے بلکہ اللہ دے رستے خرچ کریا کرتے۔
پھر وہ کی بنتا سی انہاں لی؟ اللہ دے پیغمبر دیاں دعاواں انہاں واسطے ہویا کر دیاں سن. ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. ستویں نمبر تے او کیڑا خوش قسمت ہے، خوش نصیب ہے. ویسے تے فرشت بڑی لمبی ہے جنہاں نو نبی پاک نے اپنیاں دعاواں دتیاں نے، نبی پاک دیاں دعاواں دے حقدار بنے نے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، ایک کون عبداللہ بن عباس نے؟ انہاں دی خالہ نبی پاک دی زوجہ حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ ایک دن کہنے لگے خالہ جدن نبی پاک تواڈے گھر تشریف لے کے آن نا، جدن باری تواڈی ہوئے تے مینوں ضرور دسیا. حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا عبداللہ اج نبی پاک دی باری میرے گھر ہے، آپ تشریف لے آن گے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں بچہ ماں چھوٹا جیا تے میں اپنی خالاں دے کر تشریف لے گیا ہاں تے میں ایک چار پائی تے لیٹ گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کر دی اندر آئے، آپ نے پانی لے آئے، میرے نبی نے 2 رکعت نماز ادا کی تھی ہے نفل. آپ 4 پائی تے لیٹ گئے نے. تھوڑی جی دیر تو بعد میرے آقا پھر بیدار ہوئے، آپ نے وضو فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر 2 رکعت ادا فرمائیاں. حضرت عبداللہ بن عباس بیان کر دینے میں دیکھی جا رہا ہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک کام کر دے جا رہے نے، آپ پانی لوٹے چ پاندے نے تے پھر وضو فرما لیندے نے تے میں کی کیتا تیسری مرتبہ نبی پاک دی اٹھن تو پہلے میں اس لوٹے دے اندر پانی پا چھڑے آئے. نبی پاک اٹھے تے آپ نے ویکھیا پانی لوٹے چ پہلا ہی پایا پیا ہے. فرمایا میمونہ تو پانی پایا ہے؟ میں تے نہیں یا نبی اللہ پایا، آ چھوٹا جہا بچہ لیٹے ہے، ہو سکتا ہے انہیں پا چھڑے آئے پانی لوٹے دے اندر. تے نبی پاک فرماندے نے کون ہے؟ یہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ. ہن ویکھیا جے بٹن آن ہو گیا ہے دعاواں والا. نبی پاک فرماندے نے اللہم فقہہ فی الدین، اللہ عبداللہ نو دین دی فہم و فراست عطا فرما دے. اللہم علمہ الکتاب، اللہ سونے عبداللہ نو کتاب دا علم عطا فرما دے. انج کر کے میرے نبی نے سینے نہ لایا تے نال حضرت عبداللہ بن عباس نو دعاواں دتیاں. حضرت عبداللہ بن عباس کون نے؟ جڑے مفسر قرآن بن گئے. سبحان اللہ، جڑے مفسر قرآن بن گئے. اللہ پاک نے انہا علم عطا فرمایا، دعاواں ملیاں تے میرے پیغمبر دیاں. خذ من اموالہم صدقۃ، اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے سونیا انہاں دے مالاں دے وچوں صدقہ وصول کریا کرو. تطہرہم وتزکیہم وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. وآخر دعوانا